اللہ اللہ جدو نبی پاک نے انی گل کیتی ایک بندہ کھڑا ہویا کہن لگیا اللہ دے محبوب جی کیا بلائی اچھائی دے نال برائی پیدا ہوندی ہے؟ اللہ دے پیغمبر علیہ السلام چپ ہو گئے. صحابہ کہندے نے نبی پاک دی پیشانی تے پسینہ آنا شروع ہو گیا. اسی سمجھ گئے کہ آسمانہ تو جبریل آ گئے. نبی پاک نے پسینہ صاف کیتا. جبریل علیہ السلام بہاراں واپس موڑیاں سواری دیاں آسمانہ نو چڑھ گئے نے. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا این السائل آنفن اوے سوال کرنے والا میرا یار کتے وے میرے قریب آئے. اللہ دے محبوب جی میں حاضر ہاں. آپ نے فرمایا ان الخیر لا یاتی الا بالخیر. اللہ سن لے اے مال و دولت دے نال کدے بھلائی نہیں آندی, اے مال و دولت دے نال کدے اچھائی نہیں آندی, اے قسمت والیاں نو اچھائی لبدی ہے. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم. قال الله تبارك وتعالى في كلام آخر زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة. قال النبي صلى الله عليه وسلم
ان لکل امت فتنة وفتنة امت المال. قال النبی صلی اللہ علیہ وسلم انما اخشى علیکم من بعدی ما يفتح عليكم من بركات الأرض. ثم ذكر زهرة الدنيا فبدأ بإخدعهما وثن بالأخرى. رویا کر تو رویا کر، رویا کر تو رویا کر، رب دے اگے رویا کر. رویا کر تو رویا کر، رب دے اگے رویا کر. چھڈ کے بستر تے نیند اپنی، چھڈ کے بستر تے نیند اپنی، آ مصلے تے کھلویا کر. رویا کر تو رویا کر. دسا کیویں او من جاندا اے، دسا کیویں او من جاندا اے. او دسا کیویں کم بن جاندا اے، او دسا کیویں کم بن جاندا اے. تو ہنجو غار پرویا کر. رویا کر تو رویا کر، رویا کر تو رب دے اگے رویا کر. چھڈ کے بستر تے نیند اپنی، آ مصلے تے کھلویا کر. نور دا جے اجالا کھو جائے، نور دا جے اجالا کھو جائے. دل جے تیرا کالا ہو جائے، دل جے تیرا کالا ہو جائے. تو ہنجواں دے نال دویا کر، تو ہنجواں دے نال دویا کر. رویا کر تو رویا کر، رب دے اگے رویا کر. کر لے کھیتی آخرت دی، کر لے کھیتی آخرت دی، کر لے کھیتی آخرت دی. بن جا تاجر جنتاں دا، کر لے کھیتی آخرت دی. بن جا تاجر جنتاں دا. او پچھلی راتیں اٹھ کے بندیا، او پچھلی راتیں اٹھ کے بندیا، اوے ادھی راتیں اٹھ کے بندیا. حل عملاں دے تو جویا کر. رویا کر تو رویا کر، رب دے اگے رویا کر. چھڈ کے بستر تے نیند اپنی، چھڈ کے بستر تے نیند اپنی، آ مصلے تے کھلویا کر. رویا کر رویا کر. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب وترضا. ہمہ قسم دی حمد و ثنا، کبریائی بڑائی تنہائی یکتائی، شہنشاہی بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات بابرکات واسطے ہے. آقا دو جہاں سرور کون مکان سید الاولین والآخرین
امام کائنات، امام اعظم، امام الرسل، امام الہدا، امام المجتبی، ساقی کوثر، شافی محشر، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے پڑھیا درود اللہ تعالیٰ پیغمبر دی روح مبارک تک پہنچائے۔ اللہ تعالیٰ اہل بیت، صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء کرام، ولیاء اعظام اور متبعین سنت، اللہ تمام مومنین مسلمین دی مغفرت اور بخشش فرمائے۔ حضرات محترم، جو آیت کریمہ تسا احباب دے گوش گزار کی تھی، اللہ تعالیٰ نے ان آیات کریمہ دے اندر دنیا دے مال و اسباب دا تذکرہ کیتا ہے اور سانو ایک فکر انگیزی اور بڑا بہترین سبق پڑھایا ہے، اور مصطفیٰ علیہ السلام نے سانو اصل ٹھکانے دی طرف توجہ دلائی ہے۔ اللہ نے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، تہاڈا مال، دولت، جائیداد اور تہاڈیاں گوداں دے اندر پلنے والی تہاڈی اولاد تہاڈے واسطے فتنہ ہے۔ واللہ عندہ اجر عظیم، لیکن تہاڈے واسطے اسی بہت بڑا اجر عظیم بھی رکھے ہیں انہاں ہی چیزاں دے اندر۔ مال و دولت اللہ تعالیٰ دی ایک بہت بڑی نعمت ہے، اولاد اللہ تعالیٰ دی ایک بہت بڑی نعمت ہے، جن دے ذریعے انسان بہت اور بے شمار دینی اور دینوی فوائد حاصل کردہ ہے۔ حضرات محترم، لیکن اے ہوئی مال اور اولاد بندے دے واسطے امتحان اور آزمائش بھی ہے، اور کدے اے مال بندے دے واسطے فتنہ بھی بن جاندہ ہے، بلکہ اے مال، اے دولت، اے اولاد بندے نو فتنیاں دے اندر مبتلا کر دیں دی۔ مال رحمت بھی ہے اور زحمت بھی ہے، اولاد اور دولت رحمت بھی ہے، زحمت بھی ہے، یاد کر لو۔ حضرات محترم، اللہ تعالیٰ نے اس مال نو نجائز بھی قرار دیتا ہے، توجہ میرے وال ویکھنا میرے والے، اور اللہ نے اینو جائز بھی قرار دیتا ہے۔ اگر تسی محنت کر کے حلال روزی کماندے ہو تے زیادہ تو زیادہ محنت کر دیو، اللہ دا فضل تلاش کر دیو، وابتغوا من فضل اللہ، تے اللہ کہندا ہے کہ اے ان دے واسطے دنیا اور آخرت دے اندر نجات اور بہتری دا ذریعہ بنے گی۔ اور اگر بندہ حرام کماندا ہے، غلط طریقے نال مال ہڑپ کردا ہے، لوگاں دا خون پسینہ چوسدا ہے، اور آخرت اور دنیا دے اندر اچھائی دی پرواہ نہیں کردا، اے مال ان دے واسطے آزمائش ہے، فتنہ ہے، ان دے واسطے بربادی ہے۔ اور اس دور دے اندر تقریباً بہت زیادہ لوگ جڑے نے اس فتنے دے اندر مبتلا نے۔ حضرات محترم، بڑا دیکھیا ہے کہ اکثر بندیاں دی زندگی دے اندر مال کٹھا کرنا فتنے دا سبب بنیا، اور اکثر بندیاں نو دیکھیا جنہاں نو رب نے مال دیتا ہے، وہ ان دے ذریعے اپنی دنیا بھی اچھی گزار دینے، اپنی آخرت بھی بہتر کر دینے۔ کیویں کہ دنیا دے اندر جائز ضروریات وہ اپنیاں پوریاں کر دینے، نجائز تو بچ دینے۔ توجہ، اور اللہ دی راہ دے اندر غریب، فقراء، مساکین اور تنگ دست لوگاں تے اپنا پیسہ خرچ کر دینے، اور اللہ دی راہ دے اندر دل کھول کے خرچ کر دینے۔ جدو انہاں نو رب دی راہ دے اندر آواز پیندی ہے، پرواہ نہیں کر دے،
انہاں دی آخرت بندی ہے۔ اللہ کہندے نے زُیِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ، اللہ کہندے نے وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ، اے دنیا جڑی ہے نا تواڈے واسطے اسی مزین کر دیتی ہے، سونی بنا دیتی ہے اللہ، لیکن ایک گھاٹے دا مال جے، نفع نہیں ہے دے اندر۔ حضرات محترم آئیے ذرا توجہ فرمانا، نبی پاک علیہ السلام نے سیدنا کعب بن عیاض رضی اللہ تعالیٰ عنہ کہنے نبی پاک نے فرمایا ان لکل امت فتنۃ وفتنۃ امت المال، ہر امت دی ازمائش ہوندی ہے اور ہوئی ہے، لیکن میری امت دی ازمائش مال دے ذریعے رکھی گئی ہے اور میری امت دی ازمائش مال و دولت دے ذریعے ہوئے گی اور ہو رہی ہے۔ غور و فکر کرو، اللہ نے عقل والیاں واسطے نشانیاں رکھیاں، دنا سمجھدار بندیاں واسطے رب نے نشانیاں رکھیاں نے۔ سیدنا عمرو بن عوف رضی اللہ تعالیٰ عنہ جو بنی عامر دے حلیف سن، انہاں نبی پاک دے کولوں بیان کیتا ہے، میں تانوں حدیث سنانا ہے، قرآن دی آیت تو آغاز کرنے ہیں۔ اللہ اللہ صدقے جاواں قربان جاواں، اللہ کریم نے قرآن پاک دے اندر اعلان فرمایا انما اموالکم و اولادکم فتنہ واللہ عندہ اجر عظیم۔ اللہ ذوالجلال نے فرمایا سنو کائنات دے لوگو، اسی مال و دولت نو، اسی تواڈی اولاد نو، تواڈیاں بیٹیاں نو، تواڈیاں بیٹیاں نو، حتیٰ کہ تواڈیاں بیویاں نو، تواڈیاں بہناں نو، تواڈیاں بھائیاں نو، تواڈے واسطے فتنہ بنا دیتا ہے، تواڈے اہل و عیال نو فتنہ بنایا ہے، اینو زحمت بھی بنایا ہے، اینو رحمت بھی بنایا ہے۔ اللہ جڑی دولت پیسہ اے کرنسی یورو اللہ جنوں جمع کر کے رکھ دیو، جنوں کمان دے اندر محنت کر دیو، ایک دوسرے تو اگے دوڑا لان دیو، اللہ کریم فرماندے نے اسی اس مال و دولت نوے تواڈے واسطے فتنہ بنایا ہے، تواڈے واسطے ازمائش بنایا ہے۔ حضرات ذی وقار سنیے ذرا حدیث میرے محترم میرے رسول مکرم صلی اللہ علیہ وسلم دی، آپ نے فرمایا فواللہ لا فقر اخشى علیکم ولکن اخشى علیکم ان تبسط علیکم الدنیا کما بسطت۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا، میں رب دی قسم اٹھا کے کہنا وا کہ میں تواڈے محتاج ہون تو نہیں ڈردا، میں تواڈے غریب ہون تو نہیں ڈردا، میں ایک ڈنگ دی کھا کے دوسری ٹائم تواڈے بھکھے رہن تو نہیں ڈردا۔ اللہ دے محبوب جی کس گل تو ڈر دیو؟ آپ علیہ السلام نے فرمایا میں اس گل تو ڈرنا وا کتے اے دنیا تواڈے تے کشادہ نہ کر دیتی جائے، ایندی تواڈے تے وافری نہ کر دیتی جائے، خزانیاں دے منہ نہ کھول دیتے جان جویں تواڈے تو پہلیاں لوگاں تے کھولے گئے سن۔ او قوم سبا دیاں بستیاں نو جا کے ویکھو جنہ دے اللہ نے خزانے دی انبار لا دیتے، لیکن انہاں رب دیاں ناشکریاں کیتیاں، رب دیاں نافرمانیاں کیتیاں۔ اللہ کری اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا مینوں اس بات دا ڈر ہے کتے دنیا کشادہ نہ ہو جائے تے تسی ایک دوسرے تو اگے دوڑاں لگانیاں نو شروع کر دیو مال و دولت دے اندر۔ حضرات ذی وقار آئیے در اللہ دے پیغمبر فرماندے نے پھر مینوں خطرہ ہے کہ کتے رب اس مال و دولت دے ذریعے جویں پہلیاں نو ہلاک کیتا رب کتے تانوں بھی ہلاک نہ کر دے۔ حضرات ذی وقار ذرا توجہ میرے ول رکھیا جے، اج دے موضوع دے موتی چن کے اپنے سینیاں دی زینت بناؤ، اپنے دماغاں دا حسن تے خوشبو نال معطر کیجئے۔ میں صدقے جاواں قربان جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو کائنات دے لوگو، نبی پاک علیہ السلام نے فرمایا انما اخشا علیکم من بعدی ما یفتح علیکم من برکات الارض۔ اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے میں اپنے بعد اپنی دنیا تو جان تو بعد اس گل تو ڈرنا وا کہ کتے زمین اپنا منہ کھول کے اپنے خزانے اگلنا نہ شروع کر دے وے۔ اللہ اللہ اللہ، اور جناب والا تسی مالدار ہو جاؤ گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے دنیا دی بہت بڑی آزمائش مال و دولت فتنہ حضرات زی وقار۔ اج ویکھیے ذرا اللہ اللہ پہلیاں زمیناں نو ویکھ لو، جس کلے تے ایک جناب پہلی دے وچوں اللہ 20 من 30 من گندم ہوندی سی، اج 60 70 80 80 من پئی ہوندی ہے، اج 100 من پئی ہوندی ہے۔ جس ایک پہلی دے وچوں اللہ 10 من گڑ بندا سی، گنا نکلدا سی، اج 200 من گنا پیا نکلدا ہے۔ حضرات زی وقار اگے بازاراں دے وچوں ایک چیز ملدی دوسری نہ ملدی، اج بازار بھرے پے نے۔ اللہ اللہ کسے گھر دے اندر اگر کوئی 10,000 ہوندا اونوں لکو کے زمین دے اندر گھڑا کڈ کے رکھ دے۔ ساڈے کولے انی رقم ہے، اج بندیاں کولے 10 لاکھ نہیں، بندیاں کولے 10 کروڑ ہے، بندیاں کولے 20 کروڑ ہے، اور مال دے اندر اتنے غرق ہو گئے نے، اپنے خالق نو بھول گئے نے، اپنے پیسے تے قانون بنے بیٹھے نے، اللہ دی راہ دے اندر پیسہ نہیں لوٹاندے۔ حضرات زی وقار آئیے ذرا توجہ فرمایا جے صدقے جاواں قربان جاواں۔ اللہ اللہ جدوں نبی پاک نے انی گل کیتی ایک بندہ کھڑا ہویا کہن لگیا اللہ دے محبوب جی کیا بلائی اچھائی دے نال برائی پیدا ہوندی ہے؟ اللہ دے پیغمبر علیہ السلام چپ ہو گئے۔ صحابہ کہندے نے نبی پاک دی پیشانی تے پسینہ آنا شروع ہو گیا، اسی سمجھ گئے کہ آسمانہ تو جبریل آ گئے۔ نبی پاک نے پسینہ صاف کیتا، جبریل علیہ السلام مہاراں واپس موڑیاں سواری دیاں آسمانہ نو چڑھ گئے نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا این السائل آنفن، اوے سوال کرنے والا میرا یار کتے وے، میرے قریب آئے۔ اللہ دے محبوب جی میں حاضر ہاں۔ آپ نے فرمایا ان الخیر لا یاتی الا بالخیر۔ اللہ سن لے اے مال و دولت دے نال کدے بھلائی نہیں آندی، اے مال و دولت دے نال کدے اچھائی نہیں آندی، اے قسمت والیاں نو اچھائی لبدی ہے مال و دولت دے نال، ورنہ اکثر بندے گمراہ ہوندے ویکھے نے۔ اللہ اللہ میں کہنا کتھوں لب کے لے آئیے سیدنا عثمان جیسے، اللہ کتھوں لب کے لے آئیے سیدنا صدیق اکبر جیسے، جنہ کندہ نو ہاتھ مار مار کے سوئیاں کڈ کے بھی رب دی راہ چ دے دیتیاں، کتھوں لے کے آئیے عبد الرحمن بن عوف جیسے، اللہ جنہ جناب والا مال و دولت دے نال لدیاں ہوئیاں سواریاں اللہ دی راہ دے اندر وقف کر دیتیاں۔ حضرات ذی وقار نبی پاک علیہ السلام نے فرمایا سن وَإِنَّهُ كُلَّمَا يُنبِتُ الرَّبِيعُ مَا يَقْتُلُ حَبْتًا أَوْ يُلْعِمُ اللہ أَوْ يُلِمُّ إِلَّا أَكِلَّهُ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ اللہ صرف بلائی یعنی اچھائی دے نال ہی اچھائی آندی ہے، برائی دے نال کدے اچھائی نہیں آئی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا مال و دولت دے نال اچھائی کس بندے واسطے نہیں، ذرا سنیا جے۔ اللہ اللہ خزاں تے بہار دا موسم ہوئے، درخت ہرے برے ہون، گھاس اپنیاں کونپلا نکال دی ہوئے، گھاس جناب والا اپنا سبزہ نکال کے زمینداراں دے دل خوش کر دی ہوئے، زمیندار اپنے مال ڈنگر چھڑن تے جناب والا چراگاہ دے اندر چھڑ دین، ہن جناب والا جنوراں کھانا شروع کر دیتا۔ نبی پاک فرما دینے اللہ ان دی ہریائی نو ویخ ویخ کے کھا کھا کے انہاں دا پیٹا پھرن تے آ گیا، حتیٰ کہ او سبزہ گار
پاس جڑا پیٹ بھر کے حد تو زیادہ جانور نے کھادا ان دی جان لے لیندا ہے، حتیٰ کہ جانور آفر کے مر جاندا ہے۔ زمیندار بندے اس گل نو جان دے نے، اللہ جدو ہریا زیادہ پائیے جانور زیادہ کھا کے آفر جاندا ہے، افریواں ہو جاندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا یا او جانور جڑا کھاوے تے اندیاں ککھاں بھر گئیاں، پھر ایک سائڈ تے ہو کے تپے ہو کے کھڑا ہو جائے، دھوپ سیکے تے کھانا ہضم کر کے پھر کھانا شروع کر دے وے، پھر کھاوے تے تپے کھڑا ہو جاوے۔ جیڑا بندہ دولت جمع کردا رہندا ہے، مال حرام حلال جمع کردا رہندا ہے، ایتھوں تک کہ انہوں اینا فریواں ہو جاندا ہے، بندے نو بندہ نہیں سمجھدا، انسان نو انسان نہیں سمجھدا، غریباں نو تکے مارن تک جاندا ہے، ماڑیاں تے ظلم کرن تک جاندا ہے۔ اللہ کیوں کہ اپنے آپ نو خدائی تک لے جاندا ہے۔ نعوذ باللہ من ذالک۔ حضرات ذی وقار ایسے بندے دا ٹھکانہ اس جانور والا ہے، لیکن ایسا بندہ جنوں رب نے دولت دیتی ہوئے، جنوں اللہ نے پیسہ توجہ جنوں اللہ کریم نے پیسہ دیتا ہوئے، اللہ اللہ او حلال کما کے رب دی راہ وچ لاندا ہے، او مسیتاں تے لاندا ہے، او مدرسیاں تے لا دیندا ہے، او غریباں یتیماں مسکیناں فقراء او مہاجرین تے لاندا ہے، او مسلماناں تے خرچ کردا ہے۔ اللہ جویں خرچ کردا ہے رب انہوں اور دولت دیندا ہے، او اور غریباں تے خرچ کردا ہے، اور مسیتاں تے دل کھول کے پیسہ لاندا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ایسے بندے نو کدے بھی دولت دا فریواں نہیں ہوندا، بلکہ وہ دنیا بھی بہتر گزار کے جاندا ہے تے اللہ دنیا تو بعد اللہ دی جنت دا مہمان بن جاندا ہے۔ اللہ کیڑا بندہ جیڑا بندہ رب دی راہ وچ بھی دیندا ہے تے حلال کماندا ہے، حرام تو بچدا ہے تے پیسے دا فریواں انہوں گمراہ نہیں کردا، پیسے دا فریواں انہوں ہلاک نہیں کردا۔ اللہ اکبر کبیرہ۔ جیڑے بندے جو پیسہ آن تو بعد تکبر آ جاوے نا، اللہ تے میں تے لگ جاوے، وہ سمجھ لے کہ بربادی دی طرف جا رہے ہیں۔ اللہ اکبر۔ دے آج کل تے ماحول بہت عام ہے۔ حضرات ذی وقار آئیے ذرا توجہ فرمانا، صدقے جاواں قربان جاواں، اگر اللہ پاک نے اولاد دیتی ہے اینو دین وال لال ہے، اللہ ایویں ٹال مٹولے نہ کریا کر، ایویں ہیل بہانے نہ کریا کر، ایویں جناب والا نکتہ چینیاں نہ کریا کر، بلکہ انہاں نو دین دی خدمت تے لاؤ، انہاں نو مسیتاں دی صفائی تے لاؤ، انہاں نو مدرسیاں دیاں نوکریاں سکھاؤ، انہاں نو دین دا نوکر بناؤ، انہوں اللہ دا غلام بننا سکھاؤ، انہوں نبی پاک دی نوکری سکھاؤ، تاکہ تیری دنیا بہتر ہوئے، تیری آخرت بہتر ہوئے۔ حضرات ذی وقار اے جڑا اللہ پاک نے تینوں مال و دولت دیتا ہے، جدو تینوں آواز پوے کہ اللہ دے گھر دے اندر تیرے پیسے دی لوڑے، اللہ دی راہ دے اندر رفائے عامہ دے کمہ دے اندر تیرے پیسے دی لوڑے، اس وقت کنجوسی نہ کری، اس وقت بخل تو کم نہ لویں، بلکہ دل کھول کے رب دی راہ دے اندر خرچ کر۔ میرے نبی دا یار سیدنا عبد الرحمن بن عوف، سب کہو رضی اللہ تعالی عنہ، صدقے جاواں قربان جاواں، میرے مصطفیٰ علیہ السلام دا غلام ہے۔ کہندے نے کہ جنگ ویکھیا جے بڑا مزیدار واقعہ ہے، میں جنگ احد دے اندر موجود ہوں، میرے نبی دا یار جنہ دا نام سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی، بڑا سونا شہزادہ ہے، بڑا ہی خوبصورت نوجوان ہے، جنگ لڑدیاں لڑدیاں شہید ہو گئے، دوسرا نام نہ بولیا، میرے نبی دا ویر بھی ہے، میرے نبی دا چاچا بھی ہے، میرے نبی دا صحابی بھی ہے، میرے نبی دا یار ہے، جنہ دا نام سیدنا حمزہ رضی اللہ تعالی عنہ ہے۔ حضرات ذی وقار توجہ بالکل میری طرف، نبی پاک علیہ السلام دا پروانہ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے یہ دونوں پروانے شہید ہو گئے، اور بھی صحابہ شہید ہوئے۔ اللہ اللہ، ایک گل پلا کدوں کی تھی کہ حضرت عبد الرحمن بن عوف بیٹھے نے تے اونا دے اگے بڑا لذیذ کھانا لیا کے رکھیا گیا، نالے کھانے نو ویکھی جاندے نے، اکھاں چو ہنجو آئی جاندے نے، تے نالے واقعہ سنا رہے نے، کہندے نے اللہ اللہ، تے جدو جناب والا مصعب بن عمیر دیواری آئی تے اونا دے کفن دے حصے دے اندر ایک کوئی چادر آئی ہے۔ اللہ
اور رب دا گلا شکوا کرنے والے صبح بھی رج کے کھاویں دوپہر تے شام کھاوے مزتاں جناب والا لذتاں تے بہاراں زندگی دیاں لٹے اے ویکھ میرے نبی دے دیوانے دین اسلام دی خاطر لڑدے پے نے اسی تے دین والیاں نال لڑنے ہاں او دین اسلام دی خاطر لڑدے سن اللہ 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 میرے نبی دا پروانہ مصعب بن عمیر تے جسم دے اتے ایک کوئی چادر نصیب ہوئی ہے ادھر میرے نبی دا چاچا ہے جسم دے ٹکڑے کر دیتے گئے نے لاش دا مسلا کر دیتا گیا ہے انہاں نوں بھی نصیبے دے اندر ایک کوئی چادر آئی تے کہن لگے میں ڈرنا وا او فقیری وچ زندگی گزار گئے کتے اللہ سانو دنیا دے کے ساڈی آخرت نہ برباد کر دے وے ساڈی آخرت نہ ضائع ہو جاوے اینی گل کر کے زارو کتار رونا شروع کر دیتا جنہ دے دل وچ دنیا دی پرواہ نہیں سی ضرورتاں واسطے کمانا جائز ہے کسے دے اگے ہتھیلی کرنا ناجائز ہے اللہ اکبر کبیرہ لیکن ضرورت تو ود اوور ہو جائے انہوں رب دی راہ دے اندر دینا بہت بڑا اجر عظیم ہے حضرات ذی وقار اللہ پاک نے دنیا نو فتنہ کنج بنایا ہے زُیِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب فرمایا اے جڑی دنیا ہے اے دنیا دیاں چیزاں نے اچھیاں اچھیاں بلڈگاں ویکھ کے تے منہ چنگی لے کے حیران ہوندے ہو اللہ کریم فرما دے نے اسی تواڈے واسطے نو سونیا کر دیتا ہے اینو مزین کر دیتا ہے اینو خوبصورت کر دیتا ہے جویں کہ دنیا دے اندر تواڈیاں عورتاں نے اللہ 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 تواڈے بیٹے نے سونا تے چاندی ہے جندے جمع کیتے خزانے تسی لکو لکو کے رکھ دیو اللہ نشاندار گھوڑے نے تواڈے کول جنہ تے سواریاں کر دیو اللہ اے تواڈے تو پہلے نبی پاک دے صحابہ دے وچ آیت اتری ہے تے نبی پاک دے صحابہ کون نے رب کریم نے تذکرہ فرمایا اللہ ذوالجلال فرما دینے محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا اللہ کریم فرمان دے اللہ جنہ تے قرآن پہ اتر دے جنہ واسطے پہ اتر دے اے کون لوگ نے میرے نبی دے بیلی نے میرے نبی دے یار نے میرے نبی دے ساتھی نے اللہ اینا دا کردار کیے کافران علی نہ دیاں یاریاں نہیں بے نمازان علی نہ دیاں یاریاں نہیں بے دینان علی نہ دیاں یاریاں نہیں بلکہ انہاں دے واسطے انہاں دا بڑا سخت مزاج ہے آپس وچ انہاں دا بڑا پیار ہے رحماء بینہم آپس وچ تے جناب والا ایک مٹھ تے ایک جان ہو کے رہندے نے اے میرے محبوب پیغمبر جدوں اپنے یارانو دیکھے گا یا اے رکوع کر دے ہون گے یا سجدے کر دے ہون گے تے سجدے کر کر کے انہاں دیاں پیشانیاں تے نشان پہنے اللہ جی انہیں سجدے کیوں کر دینے تہجداں اٹھ اٹھ کے کیوں پڑھ دینے تیرے اگے ہنجو کیوں بہان دینے تیرے اگے اپنا دامن پھیلا کے کیوں بہن دینے رب کہیں دینے عرشہ دے اتوں اے ہنجو بہا بہا کے اے سجدے تے رکوع کر کر کے عرشاں تے بیٹھے رب دا فضل تلاش کر دینے اللہ اکبر اللہ او میرے بھائیو نمازاں او میرے ویر تہجد بڑیاں لمبیاں راتاں نے رب نو مناؤن دا بڑا سونا ٹائم ہے اللہ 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 رب کہندے نے اسی جناب والا اے دنیا نو تواڈے واسطے دنیا دے اسباب تے مال نو مزین تے خوبصورت کر دیتا ہے لیکن یاد رکھیا جے
اگر انہاں دوواں نو اللہ دے دین تے اللہ دی راہ وچ نہ لاؤ گے تواڈے واسطے فتنہ بن جائے گا، تواڈے واسطے ازمائش بن جائے گا۔ کیوں؟ اللہ ذوالجلال کہندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اسی تے اپنے بندیاں دیاں ازمائشاں کردے رہنے ہیں، مال و دولت دے ذریعے، بھوک دے کے تے خوف دے کے، کتے اولاد دے فتنیاں دے اندر مبتلا کر کے، اللہ کتے پھلاں دیاں کاٹیاں دے کے اسی اپنے بندیاں دیاں اپنے نال یاریاں چیک کرنے ہیں۔ حضرات ذی وقار نبی پاک علیہ السلام نے فرمایا رب کہندا ذالک حسن المآب، یاد رکھیا جے تسی پمیں تین منزلہ بنا لو، پمیں چار منزلہ بنا لو، پمیں شیشے دی ٹیل تے پتھر لا لو، پمیں باتھ رومہ دے اندر چپساں لا لو، پمیں ورچی خانیاں دے اندر کروڑا روپیہ لا لو، اے دنیا تواڈے واسطے ہمیشہ نہیں، آخر تواڈا لوٹنا میں رب والے۔ اپنی آخرت دی فکر کرے آجے، اللہ اپنی آخرت وال دھیان دیا جے۔ حضرات ذی وقار سیدنا انس بن مالک سب کہو رضی اللہ تعالیٰ عنہ کہندے نبی پاک نے فرمایا لو کان لابن آدم وادیان من مال لبتغى وادیا ثالثا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ابن آدم کون ہے؟ آدم دا پتر کی چاہندا ہے اگر اینو سونے دی ایک وادی دے دیتی جائے، پورا پنڈ ایک سونے دا دے دیتا جاوے نا، تو نبی پاک علیہ السلام نے فرمایا اندے دل وچ ہرس تے لالچ کہندی ہے کم از کم ایک پنڈ ہور سونے دا ہوئے، ایک وادی ہور سونے دی ہوئے۔ اللہ اللہ اگر اینو پہاڑ سونے دا دیتا جاوے، اے دوسرے تیسرے دی لالچ کر دے۔ میرے محبوب فرماندے نے سن لو کائنات دے لوگو، ابن آدم دے پیٹ نو صرف قبر دی مٹی بھر سکدی ہے، بندہ نہیں ہو رجدا، لیکن راجدہ کون ہے؟ جن دے بارے رب نے فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ جیڑا ساڈا مال کھا کے، ساڑیاں نعمتاں کھا کے، ساڑیاں نعمتاں رب دی راہ وچ لٹا کے ساڑا شکر ادا کردا ہے۔ حضرات ذی وقار آئیے ذرا توجہ فرمانا، صدقے جاواں قربان جاواں، میرے محبوب علیہ السلام نے فرمایا اللہ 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 قلب الشیخ شاب علی حب اثنتین حب العیش والمال۔ بندہ بڑھا ہو گیا، اس حدیث کے نال اور الفاظ سنو اللہ یحرم بن آدم وتشب من حسنتان الحرث علی المال والحرص علی العمر۔ اے ہن بندہ 40-50 سال تو بعد بڑھا ہون، میرے والے ویکھیا ذرا، بندہ بڑھا ہون لگ پیا، اے ہاتھ وچ اوندے کھونڈی آ گئی ہے، اللہ کوندا کبا ہو گیا ہے، لیکن اوندا دل جوان ہے، کہندہ مینوں مال لب جائے، مینوں پیسہ لب جائے، اللہ میری عمر ود جائے۔ اللہ اللہ 60-70 سال تو بعد بھی کہندہ، 80 سال تو بعد بھی کہندہ دعا کرو اللہ میری عمر وداوے، مینوں اللہ جناب والا صحت دے وے۔ اللہ اللہ وہ کہندہ یار مال و دولت لب، بڑھا ہو گیا ہے لیکن اندے دل وچ دو ہرساں جوان رہندیاں نے، ایک مال دی ہرس تے ایک جناب والا عمر دی ہرس۔ اللہ اکبر کبیرہ۔ آج اللہ دی قسم اٹھا کے کہنا ایسے ضعیف العمر 80 سال دے بابے میں ویکھے نے جنہاں نو آخرت دی پرواہ نہیں، وہ پھر بھی مال ڈنگر تے مجھا گاواں چی بڑے ہوندے نے۔ وہ نہیں کہندے پتر سنبھالو اپنا سارا کچھ، ہن میری رب نال لگن دیو یاری۔ تواڈے پنڈ دے اندر، میرے پنڈ دے اندر موجود نے، میں وکھا سکنا کہ بندہ جدوں 70 سال دا ہوندا کہندا پتر ہن سنبھالو سارا کچھ، مینوں مسیت ملن دیو، میں بہت کچھ کر لیا۔ لیکن جنہ دی ہرس دنیا نال جڑی ہوئے، جنہ دی لالچ ودی ہوئے، انہاں نو آخری مرد وقت بھی اپنی پیلیاں دا حساب پوچھنا یاد رہندا ہے۔ اللہ سانو اس لالچ تو محفوظ رکھے۔
حضرات ذی وقار نبی پاک علیہ السلام نے فرمایا یاتی علی الناس زمان اللہ لالی ابی لالا ابا علی، نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ دنیا دی لالچ اندر نہ ود جاندا ہے، نہ اے حرام دا خیال کردا ہے نہ اے حلال دا خیال کردا ہے کہ میرے گھرے میرے پتر پیسہ حلال کما کے لے آئے یا حرام کما کے لے آئے نے، دھوکھا کر کے لے آئے نے، اللہ اللہ یا محنت کر کے لے آئے نے، بس پیسہ آوے، پیسہ کٹھا ہوئے، دولت کٹھی ہوئے، گھر نو ٹیل چپس متھے تے لگی ہوئے، لنگنا رکھے بلے بلے جناب چوری صاحب نے کوٹھی بنائیے، اللہ اللہ صدقے جاواں قربان جاواں، لیکن یاد رکھے جے نبی پاک نے فرمایا نجائز طریقے دا پیسہ نجائز طریقے نال نکل جاندا ہے۔ بابا جی تے نمازی ہے، پتر دی شادی ہے تے جنابے والا ڈھول پہ وجن ڈے نے، بانسریاں پئیاں وج رہیاں، گھوڑے پہ نچ رہے نے، جناب صاحب روکیا کیوں نہیں؟ او جی منڈے جوان نہیں من دے، نا منڈے منن دی گل نہیں، پیسہ صحیح نہیں کمایا، اگر تو رزق حلال کما کے تے کھوایا ہوندا تیری اولاد دی جرت کس تیری نافرمانی کر جاندی؟ کدے حلالی پتر بھی نافرمان ہوئے نے ماپیاں دے؟ اللہ اکبر، رب والو آجے تے ایک الگ گل آئیے ذرا ذرا تیزی وقار توجہ فرمانا، اللہ پیسہ چنگا ہوئے تے چنگیاں کماں تے لگدا ہے، اللہ پیسہ سونا ہوئے تے سونیاں کماں تے لگدا ہے، پھر مسیتاں تے لگدا ہے، مدرسیاں تے لگدا ہے، غریباں یتیماں مسکیناں رفائے آمادیاں کماں چ لگدا ہے، اللہ نیک لوگاں تے پیسہ خرچ ہوندا ہے۔ حضرات ذی وقار اللہ کریم نے فرمایا کلوا واشربوا ولا تسرفوا انہ لا يحب المسرفین، میں تانوں دولت دیتی پیسہ دیتا ہی، اسراف نہ کرو، فضول خرچی نہ کرو، اینو ضرورت دے مطابق استعمال کرو، اللہ فضول خرچ بندے نو پسند نہیں کردا، اللہ اللہ جڑا ایویں پیسہ روڑی جاوے، گلیاں تے گٹراں دی نظر کرے، بازاراں تے چوکاں چرستیاں دی نظر کرے، بے نمازاں تے بے دیناں دی نظر کرے، دین تو ہٹ کے پیسہ لاوے، رب نو پسند نہیں کردا۔ حضرات ذی وقار رب کہندے نے وآتی ذی القربى حقہ والمسکین وابن السبیل ولا تبذر تبذیرا ان المبذرین کانوا اخوان الشیاطین وکان الشیطان لربہ کفورا۔ اللہ ذوالجلال فرماندے نے اور گل سنو، میں تانوں پیسہ دیتا ہے، رشتہ داراں تے بھی لایا کرو، اللہ کہندے نے مسکیناں تے بھی غریباں یتیماں تے بھی لایا کرو، مسافراں دا بھی حق دیا کرو، اللہ اللہ تے رب کہندے اپنی دولت نو اپنے پیسے نو بے جا فضول خرچ نہ کریا کرو۔ رب کہندا کہ جیڑی تو کمائی کما رہے ہیں فضول خرچ نہ کر، اینو جائز طریقے نال خرچ کر، بے شک بے جا فضول خرچ کرنے والا ساڑھے نبی دا تے ساڑھا یار نہیں بلکہ وہ شیطان دا بیلی ہے، شیطان دا دوست ہے۔ اللہ اللہ کیونکہ شیطان اپنے رب دا نہ شکرائے نافرمان باغی ہے۔ حضرات ذی وقار نبی پاک علیہ السلام نے فرمایا، سنیے میرے نبی پاک علیہ السلام دی حدیث، اللہ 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 تے رب دا قرآن بھی کہندا، نبی پاک دے کول ایک بندہ آیا، نے کہا جی میں غریب بڑا مسکین بڑا، میرے کول مال کوئی نہیں، پیسہ کوئی نہیں، تے روٹی بھی ڈنگ دی نہیں لب دی، تے میرے کول ایک یتیم بچہ ہے، میں ان دی کفالت بھی کرنا ہے، لیکن ان دے کول کوئی تھوڑا بہتا مال ہے گا، تے میرے واسطے کی حکم ہے؟ آپ نے فرمایا کہ ان دے مال وچوں، یتیم دے مال وچوں تیرا پتیجا یا بھانجا جو بھی لگدا ہے، ان دے مال وچوں صرف ضرورت دے مطابق خرچ کریں، فضول خرچی نہ کری، ان دا حق نہ کھاویں، کیونکہ رب یتیمہ دا حق کھان والے اور جناب والا فضول خرچی کرنے والے نو پسند نہیں کردا۔ اللہ ذوالجلال نے فرمایا وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ يَبْخَلُونَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ هُوَ خَيْرًا لَهُمْ بَلْ هُوَ شَرٌّ لَهُمْ سَيُطَوَّقُونَ مَا بَخِلُوا بِهِ يَوْمَ الْقِيَامَةِ وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ اللہ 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 کہندے نے سن لو کائنات دے لوگو، میں جڑا کچھ تانوں اپنے فضل نال عطا کیتا ہے، اپنے فضل دے وچوں عطا کیتا ہے،
اللہ کریم فرماندے نے اندے وچ کنجوسی نہ کرو، رب دی راہ وچ دین لگے، اللہ دی راہ وچ پیسہ لاؤن لگے اوتھے کنجوسی نہ ورتیا کرو، اللہ اور نہ جناب والا فضول خرچی کریا کرو، میانہ روی اختیار کر، اینا بھی نہ دے کہ تو غریب ہو جاویں تے اینا بھی نہ کٹھا کر کے رکھ کہ رب دی راہ تو دے میں ہی نہ۔ اللہ صدقے جاواں قربان جاواں، نبی پاک علیہ السلام نے فرمایا سنو کائنات دے لوگو، قیامت دا دن ہوئے گا جس بندے کو لے سونا تے جناب والا مال ہوئے گا زکاة نہیں دے گا، اللہ دی راہ صدقہ نہیں کرے گا، قیامت دا دن ہوئے گا اللہ ایک بہت بڑا گنجا سانپ پائے گا، اللہ آ کے اس بندے بدبخت نو اندیاں دونوں جبڑیاں تو چک پا لے گا اور انہوں نال پکار کے کہے گا انا مالکا و انا کنزوکا۔ صحیح البخاری دے اندر 1400 اللہ 3 نمبر حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا انہوں پکار کے کہے گا اوے نسنا کتھے پیاویں، میں ہی تیرا مالا، میں ہی تیرا خزانہ وا جنوں تو جمع کر کے رکھنا سے۔ بھجنا کدھر پیا، میں تیری دولت ہوں، میں تیرا سب جنوں تو دنیا دے اندر جمع کر کے نہ رب دے دین چلایا نہ غریبہ تلایا۔ اگے سن نبی پاک علیہ السلام نے فرمایا جن دے کول زکات ہے اور او پیسہ اوندا زکات دا حساب لا کے زکات دا حصہ نہیں کردا، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اس زکات نو اس سونے تے چاندی نو پگلا کے جہنم دے اندر تختیاں بنائیاں جان گیاں، پھر اندے متھے تے لائیاں جان گیاں اگدیاں پگلا کے، اندے پہلوਆਂ تے لائیاں جان گیاں، اندے لکچ پٹھ تے لائیاں جان گیاں، نو داگیا جائے گا اور 50,000 سال دا دینے فرمایا اس دن حساب والے تو لے کے 50,000 سال گزرن تک اور جہنم جنت دا فیصلہ ہون تک اینو رب کہندے نے جہنم دے وچوں او ایندا سونا تے چاندی تے دولت اوندیاں تختیاں بنا کے اندے پیٹھ تے اندے لک چ لائیاں جان گیا۔ اینو رب دی راہ دے، رب تیری آخرت بنا چھڑے گا، رب تیری آخرت سوار چھڑے گا۔ رب کہندا ہے من قتل نفسا، اور اللہ پاک نے دوسری آیت دے اندر فرمایا او انما اموالکم و اولادکم فتنہ، اوے فتنہ جے رب کہہ رہے ہیں فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز، جہنم تو بچ گیا، جنت وال ٹر پیا، حساب تو بچ گیا، بے حساب جنت وال روانہ ہو گیا۔ نبی پاک فرماندے نے فمن زحزح، بندہ کامیاب ہو گیا، اے بندہ کامیاب ہو گیا، کامران ہو گیا جن نے رب دی راہ چ اپنا مال لٹایا، اپنا پیسہ لٹایا۔ اللہ صدقے جاواں قربان جاواں، کیتا مال تینوں رب جو عطا دیا، اونوں راہ وچ رب دی لٹا بندیا۔ توجہ نال سنی، کیتا مال تینوں رب جو عطا بندیا، اونوں راہ وچ رب دی لٹا بندیا، اونوں راہ وچ رب دی لٹا بندیا۔ ضائع ہون کولو جے تو بچانا چاہنا ہے دولت، ضائع ہون کولو جے تو بچانا چاہنا ہے بینک رب دے چ جمع تو کرا بندیا، بینک رب دے چ تو جمع کرا بندیا، انہوں راہ وچ رب دی لٹا بندیا۔ کیتا مال تینوں رب جو عطا بندیا، انہوں راہ وچ رب دی لٹا بندیا۔ اللہ توجہ فرمائی ذرا، اللہ محنتاں دے نال مال نہیں جے لبدا، محنتاں دے نال مال نہیں جے لبدا، محنتاں دے نال مال نہیں جے لبدا، کرے دولتاں تے مان تینوں نہیں جے فبدا، کرے دولتاں تے مان تینوں نہیں جے فبدا۔ توجہ فرمائی، مال تینوں ملیا اے فضل رب دا، مال تینوں ملیا اے فضل رب دا، محنتاں دے نال مال نہیں جے لبدا،
کریں دولتاں تے مان سینہ چوڑا کریں دولتاں تے مان تینوں نہیں جے پھبدا پاویں لاکھ تے کروڑ بندہ نہیں جے رجدا پاویں لاکھ تے کروڑ بندہ نہیں جے رجدا رب دی رضا لئی جیڑا آ کے منگدا انہوں کر دینا چاہیدا ہے عطا بندیا رب دی اللہ خاطر جیڑا منگے انہوں عطا دینا چاہیدا ہے اللہ انہوں کر دینا چاہیدا ہے عطا بندیا کیتا مال تینوں رب جو عطا بندیا انہوں راہ وچ رب دی لٹا بندیا انہوں راہ وچ رب دی لٹا بندیا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.